اے جا رہے ہے میرا باپ ہے ایک دن انج تاں آنا ہے کہ ممی دنیا تو چلیا جانا ہے اے میرا بھرا ہے اے دنیا تو جا رہے ہے ایک دن انج دا بھی آنا ہے کہ میں دنیا چھڑ کے چلیا جانا ہے اے میرا سجن ہے جی دینا میں کھیڑتا رہا ہوں اے دنیا چھڑ کے جا رہا ہے ایک دن انج دا آنا ہے کہ ممی دنیا چھڑ کے چلیا جانا ہے سب تو پہلا سبق ایوے توجہ کریا جے آخرت دی فکر کرنی ہے آخرت دی یاد اپنے دل اندر لے کے آنی ہے ہن ذرا دوسری گل سنیا دے گھر دا پیارا دنیا تو چلا گیا تے او دنیا تو رخصت ہو گیا او دے تے واہ ویلا نہیں کرنا اللہ دی نافرمانی نہیں کرنی اللہ دی نافرمانی والے جملے نہیں بولنے بلکہ صبر کرنا ہے تے رب دی رضا تے راضی رہنا ہے کیونکہ بزرگوں تے جوانوں میرے سونے نبی نے فرمایا ہے ادھر میرے وال دیکھی آدھے صحیح البخاری اندر لکھی آئے جس بندے نا اللہ پلائی دا ارادہ کردہ ہے اللہ اس بندے نو دکھاں اندر مبتلا کر دیندا ہے اللہ نو پریشانیاں اندر مبتلا کر دیندا ہے کدے کوئی دھوکا گیا کدے کوئی دھوکا گیا تے پتہ ہے نا جدوں بندہ انہاں پریشانیاں دے آن دے بعد اللہ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون آمنت بالله صدق الله العظيم نام محمد سے خوشبوئے وفا آتی ہے اور گلشن محمد سے امتی امتی کی صدا آتی ہے نام محمد سے خوشبوئے وفا آتی ہے اور گلشن محمد سے امتی امتی کی صدا آتی ہے کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں یہ حقیقت ہے کہ وہاں جنت سے ہوا آتی ہے بندہ مکے مدینے تو دور ہووے بندہ مکے مدینے تو دور ہووے دل مومنہ دا دور نہیں ہو سکدا جے لفظ وضو نہ کرن تے میں نات کہاں انہا لا شعور نہیں ہو سکدا تے جے ہووے بغض نبی دا دل اندر جے ہووے بغض نبی دا دل اندر تے وچ عبادت سرور نہیں ہو سکدا عثمان جڑے نبی دے منکر نے کدی چہرے تے نور نہیں ہو سکدا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے خالق بھی ہے داتا بھی ہے رازق بھی ہے علی کل شیء قدیر بھی ہے فعال لما یرید بھی ہے ونحن اقرب الیہ من حبل الورید بھی ہے ان بطش ربک لشدید بھی ہے درود و سلام سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد رسول اللہ ایک باری سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اللہ سبحانہ و تعالی دا فضل و کرم ہے کہ اللہ تعالیٰ نے سانو اپنے گھر اندر آن دی قرآن و حدیث کی گفتگو سن اور سنان دی توفیق نصیب فرمائی دعا کرو اس مقام تے مل بیٹھنا سونا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اور جو کچھ میں بیان کرا اللہ میرے سمیت سنو سارے انو ادھے عمل دی توفیق نصیب فرمائے زیادہ لمبا چوڑا بیان نہیں انتہائی مختصر انشاءاللہ چند منٹ اندر چند باتاں احباب دے سامنے میں بیان کر کے اپنی بات نو ختم کر دیاں گا عشاء دی اذان کتنے بجے ہوندی ہے 7 اچھا بس انشاءاللہ اذان تا گفتگو ہوئے گی اللہ تعالیٰ تمام پائیاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اچھی گواہ
ਮੈਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਆ ਕੇ ਖੁਸ਼ੀ ਮਹਿਸੂਸ ਹੋ ਰਹੀ ਹੈ। ਇਹ ਮਸਜਦ ਉਹ ਜਗ੍ਹਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮੈਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਤਕਰੀਬਨ ਸਾਲ ਦੇ ਕਰੀਬ ਮੁਸਤਕਿਲ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਰਿਹਾ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਜ काफ़ी साथियों ने इस बात का इलम है कि पूरे पंजाब अंदर जाके अल्हम्दुलिल्लाह तकरीरां करीदियां ने, दूर दूर जाईदा उहदे अंदर इत्थों दे साथियां दी भी मुहब्बत शामिल है, प्यार शामिल है। ਜਦੋਂ ਇੱਥੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਈਦਾ ਸੀ ਕਾਫੀ ਦੋਸਤ ਸਬਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਸਨ, ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਸਨ, ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਸਨ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਆਪਣਾ ਖਾਸ ਫਜ਼ਲ ਕੀਤਾ ਹੈ, ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਕੀਤੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੁਆਵਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਕਬੂਲ ਕੀਤਾ ਹੈ। ਮੈਂ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਜਾ ਕੇ ਵੀ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਜਰ ਵੀ ਲੱਭੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਤੇ ਮੈਂ ਸਭ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਜਿਹੜੇ ਹਯਾਤ ਨੇ, ਜ਼ਿੰਦਾ ਨੇ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਿਹਤ ਵਾਲੀ, ਈਮਾਨ ਵਾਲੀ, ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ, ਸ਼ਾਨ ਵਾਲੀ ਲੰਬੀ ਉਮਰ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਤੇ ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਸਾਡੇ ਪਿਆਰੇ ਇਸ ਮਸਜਿਦ ਦੇ ਨਮਾਜ਼ੀ ਜਮਾਤੀ ਅਹਬਾਬ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂਰ ਨਾਲ ਮੁਨੱਵਰ ਫਰਮਾ ਦੇ। मेरे मोहतरम भाई वकास साहब, इन्हां दे वालिद मोहतरम पिछले दिनों दुनिया तो चले गए। उन्हां वास्ते दुआ करो अल्लाह ताला बुजुर्गां दी कबर ते करोड़ां रहमतां दा नज़ूल फरमाए। मोहतरम भाई इलियास साहब, भाई सफदर साहब, भाई सलीम साहब, दीगर जितने भी जमाती अहबाब ने, अल्लाह ताला तमाम दी मेहनत, कोशिश, कावश अल्लाह अपनी बारगाह अंदर कबूल फरमाए। उची को आमीन। जिन्नी हाफिज उमर साहब आमीन ते सुभान अल्लाह कहते हैं, बस इन्नी उच्ची तुसी कही रखनी है तो फिर इंशाअल्लाह गल बनती रहनी है। अल्लाह ताला हाफिज साहब नू सेहत वाली, ईमान वाली लंबी उम्र नसीब फरमाए। भाई शाह सौंड वाले तशरीफ ले करके आए, अल्लाह ताला इस मेरे भाई का आना अपनी बारगाह अंदर कबूल फरमाए। बिला तमहीद में अपनी तकरीर का आगाज़ करना चाहना ते सारे दुआ करो अल्लाह सोने जो नेक तमन्ना आरज़ू सी दिल अंदर लैके इस जगह ते आए अपनी रहमत ना पूरियां कर दे। मेरे मोहतरम भाई राणा लुकमान साहब मेरे तो पहला फिक्रे आखिर के हवाले नाल अशार सुना रहे सन। अल्लाह ताला सेहत वाली, ईमान वाली लंबी उम्र नसीब फरमाए। अल्लाह रब्बुल आलमीन ऐलान फरमा देने नबी पाक अलैहि सलातो सलाम दे सीने ते अल्लाह ने कुरान नाज़िल फरमाए। अल्लाह फरमा देने इक ताराबा लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन मुरिज़ून। अल्लाह रब्बुल आलमीन ऐलान फरमा देने, थोड़ा थोड़ा साथी अगे आ जाओ ताकि पीछे साथी बैठ जाए। थोड़ा अगे आ जाओ, जगह जी ना इधर अगे आ जाओ, आ जाओ थोड़ा अगे न हो जाओ। अल्लाह रब्बुल आलमीन ऐलान फरमा देने, ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक अलैहि सलातो सलाम दा सोना ते प्यारा नाम आवे। सारे प्यार नाल, मुहब्बत नाल, अकीदत नाल दरूद पढ़िया जे। अल्लाह तोड़ी रिज़्क अंदर बरकत करेगा, अल्लाह तोड़ी शान अंदर बरकत करेगा, अल्लाह तोड़े ते रहमतां दा नज़ूल फरमाएगा। किस नबी दी ज़ात ते दरूद पढ़ना है जिस सोने दे बारे साडा ईमान ते अकीदा है वे, उस सोने दा खाना भी आला, उस सोने दा पीना भी आला, उस सोने नबी दी नमाज भी आला, उस सोने नबी दा हज भी आला। तवज्जो करे जे ओ सोना नबी अगर सफर करे ते सफर भी आला, सोना नबी ठहरे ते फिर भी आला। अल्लाह दे नबी अगर बनु साद कबीले अंदर रहन ते फिर भी आला, अगर अल्लाह दे नबी मक्के अंदर रहन ते फिर भी आला, ते मदीने अंदर रहन ते बोलो फिर भी आला ने। तवज्जो करिया जे मैं शुरू अंदर तुहाडे ज़ौक नू ताज़ा करा ते अपनी मुहब्बत दा आगाज़ करा। तवज्जो करिया जे तू कबूल कर फैसला कुरान दा, ओ कोई होर नहीं मेरे नबी दी शान दा।
تقریر شروع ہونے لگی ذرا کھچ کے کو سبحان اللہ توجہ کریا جے دھیان کریا جے تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا توجہ کریا دے تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا وہ زندگی دیاں قسماں اللہ آپ کھاوے انگلی سوہنی جد اٹھ جاوے ٹوٹے ہو جاندا چن آسمان دا وہ کوئی اور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا وہ کوئی اور نہیں میرے نبی دی شان دا وہ غاراں تے مکڑی بنا لے آ جالا خود ہو جاندہ رب رکھوالا خود ہو جاندہ رب رکھوالا مل پہ گیا صدیق دے ایمان دا وہ کوئی اور نہیں میرے نبی دی شان دا تے بڑے پیار والا جملہ توجہ کریا جے سمجھ آئے تے تڑپ کے گیا جے سبحان اللہ وہ ختم نبوت دا ہو یا اعلان ختم نبوت دا ہو یا اعلان ختم نبوت دا ہو یا اعلان گواہی پہ دیم دا سونا رب رحمان گواہی پہ دیم دا سونا رب رحمان گواہی پہ دیم دا سونا رب رحمان منہ کالا ہویا مرزے بے ایمان دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ نبی پاک نہ سچا پیار نصیب فرمائے اچھی کو آمین بھائی شاہد صاحب ذرا جی میں نا چس نہ چلتا ہے جو چلن نہیں دیا ذرا سیٹنگ دی کر دیو اللہ تنہوں جزائے خیر عطا فرمائے ساؤنڈ جیڑا نا ساؤنڈ آواز یہ پتہ نہیں جگہ ذرا کٹمی جی ہے تاں کر کے سیٹنگ نہیں ہو رہی کوئی گا تسی آواز کھول دیو کوئی آواز ذرا ماسٹر والے میں کھول دیو اللہ تنہوں جزائے خیر عطا فرمائے اللہ تعالیٰ پائی دی رزق اندر برکت نصیب فرمائے اور اچھی قوام ساڑھے علاقے دینے کو دوروں نہیں آئے پراواں واسطے دعا کرنا بھی ضروری اچھی قوام آؤ لوگو درا تو جو میری طرف رکھے آدے نبی پاک علیہ السلام جڑا محبت کرنے والے آؤ آمینہ دلال پیار کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات بیان کرنا چاہنا وَكُلُّ مَنْ عَلَيْهَا فَانٍ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ توجہ کرے آجے مسلمانوں جان والا دنیا تو چلا گیا ہے سانوں کوئی پیغام دے کے جاندہ ہے اے جتنے تشریف فرمانے اسے دا باپ دنیا تو ٹر گیا ہے اسے دی ماں دنیا تو رخصت ہو گئی ہے اسے دا بیٹا دنیا تو رخصت ہو گیا ہے اسے دا بھائی دنیا تو رخصت ہو گیا ہے جننے بھی ساڑھے پیارے اس دنیا تو چلے گئے اے جان والا سانوں پیغام دے کے جاندہ ہے سب تو پہلا پیغام جان والے دا وہ دنیا دے اندر بسیون لوگوں پیارا دنیا تو کرتا چلا جائے نا او دے تو بعد آخرت دی فکر کرنی ہے کیونکہ او پیغام دے کے جاندہ ہے میں جا رہے آواں میرے کو لے پتر بھی سن میں جا رہے آواں میرے کو لے پیسہ بھی سی دولتاں بھی سی مال بھی سی ہر چیز موجود سی میں دنیا تو جا رہے آواں ایک وقت ہونا ہے تسی بھی دنیا چھڑ کے چلے جانا ہے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال
الجلال والإکرام اے کوٹھیاں ختم ہو جان گیاں اے بلڈنگاں ختم ہو جان گیاں اے مال ختم ہو جائے گا اے عزتاں ختم ہو جان گیاں ایک اللہ دا نام باقی رہے گا او بزرگوں تے جوانوں جدوں پتہ اس دنیا تے کسے چیز نے رہنا نہیں ہے ہر چیز سے ختم ہو جانا دے پھر جھوٹ کیوں بول دے جے پھر کسے تے ظلم کیوں کر دے جے پھر زیادتیاں کیوں کر دے جے پھر کسے نو پریشان کیوں کر دے جے کسے دا حق کیوں مار دے جے پھر دھیاں تے ظلم کیوں کر دے جے پر ماڑا ہووے تے انہوں کیوں پریشان کر دے جے محلے دار کمزور ہووے تے انہوں کیوں پریشان کر دے جے جو پتہ ہے اس دنیا تے رہنا کوئی نہیں پھر آخرت دی فکر کیوں نہیں کر دے فکر انج کریا کر جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کیتی ہے اے روایت صحیح البخاری دے اندر میرے سونے نبی دا کلمہ پڑھن والے او ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ایک دن رات تہجد دا ٹائم ہے تے میں بیدار ہوئی ہوں میں سونے نبی نو جگانا چاہیا اللہ دے نبی نو اٹھانا چاہیا نماز تہجد واسطے تے میں دیکھیا کی کہ اللہ دے نبی پہلے تو اللہ دی عبادت پہ کر دے نے اللہ دے نبی پہلے تو بیدار ہو گئے نے تے اللہ دے سامنے سجدہ پہ کر دے نے تے میں آرام نہیں کیتا میں سکون نہیں کیتا میں سونے نبی دی نماز دیکھن لگ گئی ہوں میں آمینہ دے لال وال توجہ کیتی تے توجہ نال دیکھن لگ گئی ہوں سونا نبی کی کردا دے تے سونا نبی کی پڑھدا ہے اللہ دے نبی نے قیام کیتا تے قیام تو بعد رکوع کیتا پھر سونا نبی سجدے اندر چلا گیا تے جدوں سجدے جو سر اٹھایا تے تحت مسلمانوں تشہد اندر بیٹھ کے دعاواں پڑھنیاں شروع کر دتیاں دھیان کریا جے درود شریف پڑھیا اس تو بعد دعاواں پڑھیاں نے تے دعاواں پڑھدیاں جدوں انہاں جملیاں تے پہنچے اللہم انی اعوذ بک من عذاب القبر اللہم انی اعوذ بک من عذاب جہنم ماں جی بیان کر دیاں نے کہ سونے نبی دیاں چیخاں نکل گئیاں اللہ دے نبی زاروں کی تار رون لگ گئے نبی پاک دے اکھاں چوں آنسو آ گئے او بزرگوں تے جوانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کوئی گناہ تے نہیں نہ کیتا کوئی غلطی تے نہیں کیتی کوئی خطا تے نہیں کیتی پھر اتنی زیادہ روم دی وجہ کی ہے اصل اندر اللہ دے نبی نے اپنی امت دے لوکاں نوں یہ درس دیتا ہے اپنی امت دے لوکاں نوں یہ سبق دیتا ہے او میری امت دے لوکو اللہ دے کولو اپنی قبر دے بارے فکر مند ہویا کرو اللہ دے کولو اپنے حشر دے بارے فکر مند ہویا کرو توجہ کرنا غور کرنا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی فکر تے میں تانوں سونے نبی دے یاراں دی فکر سناواں او میرے سونے نبی دے وفادار جڑے سونے نبی دے ایک اشارے تو اپنی جان قربان کر دین والے اپنا مال قربان کر دین والے اپنی عزت قربان کر دین والے اپنا سب کچھ سونے نبی تو فدا کرنے والے میرے سونے نبی دے پیارے جانثار جنہ دے بارے سونے رب نے اعلان فرمایا دے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ فرمایا اللہ انہ تے راضی ہو گیا وات صحابہ اللہ تے راضی ہو گئے نے اصحاب او جماعت جنہ نو اللہ نے اپنی جماعت آکھی آئے اے دیکھیا جے میرے سونے نبی دا پیارا یار حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہ دا نام ہے مسلمانوں غلام نالے تے چلدیاں ایک قبر سامنے کولوں دی گزر ہویا اند کر کے قبراں تے نظراں پیاں تے اکھاں چوں آنسو آ گئے زاروں کی تار رون لگ جاندے نے تے غلام عرض کر دے آقا جی تسی کیوں پہ روندے ہو تہاڈیاں اکھاں چوں کیوں آنسو آ گئے تے میرے سونے نبی دا غلام کہندا ہے نبی پاک دا صحابی کہندا ہے میں قبراں نو دیکھ کے رون لگ گیا وا میریاں اکھاں چوں آنسو آ گئے کیونکہ میرے سونے نبی نے فرمایا ہے آخرت دے دروازیاں وچوں قبر پہلا دروازہ ہے جڑا اے دے اندر کامیاب ہو گیا او قیامت والے دن بھی کامیاب ہو جائے گا جڑا اے دے اندر ناکام ہو گیا او قیامت والے دن بھی ناکام ہو جائے گا تے غلام عرض کردا ہے تواڈے بارے تے سونے نبی نے فرمایا ہے عثمان فی الجنہ ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم عثمان آج دے بعد تو کوئی نیکی بھی نہ کرے تو پھر بھی رب دی جنت داخل ہو جائے گا پھر بھی رب دی جنت دا مہمان بن جائے گا پھر
तुसी क्यों पे रोंदे हो? ते नबी पाक दा गुलाम कहंदा है मेरे सोने नबी ने फरमाया कि आखरत दे दरवाज़ियां विचों कब्र पहला दरवाज़ा है। जिहड़ा इत्थे फस गया वो ओथे भी फस जाएगा, जिहड़ा इत्थे कामयाब हो गया वो अल्लाह दी अदालत अंदर भी कामयाब हो जाएगा। ओ बुजुर्गों ते जवानों, इन्नी आखरत दी फिक्र ओ नबी पाक दे सहाबा जिन्ना ते अल्लाह ने राजी होण दा ऐलान कर दिता है, फिर क्यों ना होवे असी भी आखरत दी फिक्र करिए। हर वेले तवज्जो करिया कर, झूठ बोलन लगिया सोचिया कर, इस वजह तो क़यामत वाले दिन मेरी पकड़ ना हो जावे। किसे ते जुल्म करम तो पहला सोचिया कर, किते क़यामत वाले दिन मेरी पकड़ ना हो जाए। किसे दा हक मारम तो पहला सोचिया कर, किते क़यामत वाले दिन मेरी पकड़ ना हो जाए। हर लम्हा सोच के गुजारिया कर, समझ के गुजारिया कर। इस वास्ते मैं तेनों दावते फिक्र देना चाहना वा। ओ की मान बेगानी दुनिया दा, हर कदम संभल के चा बंदिया। ओ तेरा दो जासा मत ना आवे, ना रब दी याद बुला बंदिया, ना रब दी याद बुला बंदिया। तू गाफिल मौत बुला बैठाए, ओ दिल दुनिया नाल तुला बैठाए। इस दुनिया ना तेरे कम आवना, ओ कीती दुनिया कदों वफा बंदिया। ओ कीती दुनिया कदों वफा बंदिया। ओ की मान बेगानी दुनिया दा, हर कदम संभल के चा बंदिया, हर कदम संभल के चा बंदिया। ओ जेड़े दुनिया ते खान सदा गए ने, ओ ते नाल भी कुछ ना चागे ने। इन्ना कपड़ियां विच तेरा सा मुकना, इन्ना कपड़ियां विच मेरा सा मुकना। ये कपड़े भी लैने ने ला बंदिया। ओ की माड़ बेगानी दुनिया दा, हर कदम संभल के चा बंदिया। ओ तेरा तो जासा मत ना आवे, ना रब दी याद बुला बंदिया, ना रब दी याद बुला बंदिया। इधर मेरे वाल देखी आजे। ओ जद आखरी घड़ियां आया ने, छड़ वंजना बहना बाइया ने। तू वंजना बेगाने मुल्क उते, उले सफर दा खर्चा बना बंदिया। जान वाला ना ये पैगाम दे के जांदा है कि मैं जा रहा ते मेरे हाथ खाली ने, पिछों तुसी आना है ते खर्चा बना के आना है। की करके आना है? खर्चा बना के आना है। साढ़े बुजुर्ग ने माशाअल्लाह प्यार करते ने, मुहब्बत करते हैं। अल्लाह इन्हां दा प्यार अपनी बारगाह अंदर कबूल फरमाए। भले सारे पैसे ना मैनूं इकट्ठे फड़ा जांदे ना ते ज़्यादा बेहतर होना सी, क्योंकि जदों पैसे तुसी सिੱਟੇ ने, हुण बंदे वेखदे पए ने नोट किधर डिगदा पिया, इधर डिगदा पिया। तवज्जो फिर तकरीर वाल नहीं रहिंदी, फिर नोटा ला जांदी। क्यों जी? हाँ तवज्जो करे जे जो कोई बंदा पैसे सिटदा है ना, तो वह मसला सिर्फ इन्ना की बनता है। अल्लाह ताला थोड़ा प्यार कबूल फरमाए। इन्ना की मसला बनता है कि जो नोट देखते हैं कोई इधर जाता है कोई इधर जाता है, तो बंदे की फिर तवज्जो तकरीर हल नहीं रहिंदी, फिर नोटा रहिंदी। इस वास्ते ना जिन्ने देने ने मेरे हाथ छाण के फड़ा जाए, मैं नाले तुहाडे हक अंदर दुआ भी करांगा। अल्लाह तुहानूं बरकतां नाल नवाजे। उची कहो आओ लोग उधरा तो जो मेरी तरफ रखे आदे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जरा मुहब्बत करने वाले आ, आमीना दे लाल नाल प्यार करने वाले आ, दीवानियां परवानियां तवज्जो करना। मैं जड़ी बात बयान करना चाहना वा, दुनिया के अंदर बसे ने लोगों घर का प्यारा दुनिया तो चला जाए ना। पहला सबक ए वे, पहली गल ए वे, ओदे तो फिक्र करया कर। ए जा रहे मेरा बाप है, एक दिन इंज तां आना है कि मवी दुनिया तो चले जाना है। ए मेरा भरा है, ये दुनिया तो जा रहे है, एक दिन इंज दा भी आना है कि मैं दुनिया छड़ के चले जाना है। ये मेरा सज्जन है जिहदे नाल मैं खेड़दा रहा, ये दुनिया छड़ के जा रहा है। एक दिन इंज दा आना है कि मवी दुनिया छड़ के चलिया जाना है। सब तो
پہلا سبق ایویں توجہ کریا جے آخرت دی فکر کرنی ہے آخرت دی یاد اپنے دل اندر لے کے آنی ہے ہن ذرا دوسری گل سنیا جے گھر دا پیارا دنیا تو چلا گیا تے او دنیا تو رخصت ہو گیا او دے تے واہ ویلا نہیں کرنا اللہ دی نافرمانی نہیں کرنی اللہ دی نافرمانی والے جملے نہیں بولنے بلکہ صبر کرنا ہے تے رب دی رضا تے راضی رہنا ہے کیونکہ بزرگوں تے جوانوں میرے سونے نبی نے فرمایا ہے ادھر میرے وال دیکھی آدھے صحیح البخاری اندر لکھی آئے جس بندے نا اللہ پلائی دا ارادہ کردا ہے اللہ اس بندے نو دکھاں اندر مبتلا کر دیندا ہے اللہ نو پریشانیاں اندر مبتلا کر دیندا ہے کدے کوئی دکھا گیا کدے کوئی دکھا گیا تے پتہ ہے نا جدوں بندہ انہاں پریشانیاں دے آن دے بعد اللہ دا گلا تے شکوا نہیں کردا رب دی رضا تے راضی رہندا ہے اللہ اینا خوش ہوندا ہے اللہ اینا راضی ہوندا ہے اللہ اس بندے واسطے اپنی جنت دے رستے آسان کر دیندا ہے اس واسطے ہر معاملے اندر صبر کریا کر تے رب دی رضا تے راضی رہیا کر تے قرآن بھی اسے بات دا درس رہیا دے سنیا دے اللہ دا قرآن اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ رب العالمین اعلان فرماندے نے او مومنو مسلمانو صبر کرے آدے تے نماز نو قائم کرے آدے صبر کرے آدے تے رب دی رضا تے راضی رہی آدے جڑا بندہ صبر کردا ہے اللہ او دی مدد کردا ہے جڑا بندہ صبر کردا ہے اللہ او دے نال پیار کردا دے تے صبر انج کریا کر جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صبر دا درس دتا ہے توجہ کریا دے دھیان کریا دے اللہ تہاڈا پیار قبول فرمائے ادھر میرے وال دیکھیا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے نے تے نبی پاک دے صحابہ بھی نال نے تے چلدیاں چلدیاں میرے سونے نبی نے ایک عجیب ہی منظر تکیا ہے ایک ایسی عورت اپنے پتر دی قبر تے بہ کے رو رہی ہے ایدیاں اکھاں چوں آنسو آ رہے نے تے زاروں کی تار رو رہی ہے کہہ رہی ہے پترا تو دنیا تو چلا گیا میرے گھر دیاں رونقاں چلیاں گئیاں تو دنیا تو چلا گیا میرے گھر دیاں بہاراں چلیاں گئیاں نے تو دنیا تو چلا گیا میرے گھر دیاں رونقاں چلیاں گئیاں نے او بزرگوں تے جوانوں پتہ ہے نا پتراں دے نال ماپیاں نو کنا پیار ہوندا ہے پتراں دے نال ماپیاں نو کنیاں محبتاں ہوندیاں نے پتراں دے نال ماپیاں نو کنیاں محبتاں ہوندیاں نے پیار ہوندا ہے میں دعا کرنا چاہنا اللہ جیڑا بھی میرا جوان ویر اس نعمت نو ترس رہا ہے اللہ نیک نورینہ پتر دے دے اللہ نیک نورینہ بیٹا دے دے یہ عورت رو رہی ہے انہیں قبر تے نیوی پائی ہے تے کہندی ہے پترا تو دنیا تو چلا گیا میرے گھر دیاں رونقاں چلیاں گئیاں تے میرے سونے نبی دا گزر ہویا تے اللہ دے نبی فرماندے نے بی بی صبر کر اللہ دی رضا تے راضی رہ انہیں ویکھیا نہیں مینوں روکن والے کون ہے انہیں ویکھیا نہیں مینوں منع کرن والے کون ہے انہیں ویکھیا نہیں مینوں روکن والے کون ہے توجہ ذرا میری طرف رکھیا جے دھیان کریا دے انہیں ویکھیا نہیں مینوں منع کرن والے کون نے فوراً کہندی ہے او صبر دا درس سین والے آ جا چپ کر کے اگے چلا جا اگر تیرا بیٹا کوئی دنیا تو رخصت ہویا ہوندا تے میں ویکھدی تو کیویں صبر کردا اس عورت نے اے جملے بولے تے میرے سونے نبی دیاں اکھاں چوں آنسو آ گئے اللہ دے نبی دیاں اکھاں چوں آنسو آ گئے زاروں کی تار رون لگ جاندے نے تے نبی پاک نو او وقت یاد آ گیا بیٹا ابراہیم ہتھاں تے اٹھایا تے بیٹے دی روح پرواز کر رہی ہے تے میرے سونے نبی کہہ رہے نے پترا تیری وفات نے تے میں محمد دا لک توڑ کے رکھ دیتا ہے تیری وفات نے تے میں محمد نو نڈال کر کے رکھ دیتا ہے او بزرگوں تے جوانوں پتہ ہے نا ہجے پتر دنیا تے نہیں آیا تے ماپے دعاواں کردے نے اللہ سانو پتر دے دے اللہ سانو بیٹا دے دے ہن پتر دنیا تے آ گیا ہے تے ماپے دعاواں کردے نے ادھر دیکھی آ دے ساڈے بڑھاپے دا سہارا آ گیا ہے اللہ پر اسی ضعیف ہوواں گے ساڈا پتر ساڈا سہارا بن جائے گا تے جدوں
अल्लाह ओ पुत्र अपने कोल बुला लवे मापियां नूं खाना चंगा नहीं लगदा रातां नूं नींदां नहीं आंदियां गल गल दे नाल रोंदे ने अपने पुत्र दियां गल्लां याद करके रोंदे ने ओ मीम मौत दी आण हवा वगी लोगों वस दे शहर वीरान हो गए उल्लू बोल दे सुंजियां बैठकां ते खाली बंदियां बाज मकान हो गए ते पुत्र जिन्ना दे नहीं इस जहान अंदर पुत्र जिन्ना दे नहीं इस जहान अंदर गुम उन्हां दे नामो निशान हो गए मैं सुनिया वीरां दे देश अंदर आनियां डाडियां मुश्किलां पारियां ने है इको कोठड़ी रहन नो मिलनी जे जिदियां बूवे ते ना कोई बारियां जे ओ जेड़े कहंदे सी मरांगे नाल तेरे अज उन्हां भी बासियां हारियां ने मुहम्मद बख्शा झूठा ए जग सारा सच्चियां अल्लाह रसूल दियां यारियां जे सच्चियां अल्लाह रसूल दियां यारियां जे तवज्जो करिया जे ध्यान करिया जे कोई बन गया रौनक अखियां दी कोई छोड़ के शीश महल चलिया ते कोई पलिया नास ते नखरियां बेची कोई रेत ते लोको थल चलिया कोई भुल गया मकसद आवन दा कोई करके मकसद हल चलिया ये दुनिया सारा मुसाफर खाना है कोई आज चलिया कोई कल चलिया फरमाया बीबी सबर कर ये कहती है सबर दा दरस देने वाले चुप करके अगे चला जा मैनू सबर दा दरस ना दे इन्हें वेखिया नहीं मैनू मना करने वाले कौन ने अल्लाह के नबी अगे चले गए पिछों आने वाला आया आके कहता तेनू पता नहीं तेनू रोकन वाले कौन सन आमीना दे लाल सन अल्लाह दे नबी सन उठिए ते दौड़ के नबी पाक दे करीब की तवज्जो करिया दे अल्लाह दे नबी जी मैनू माफ कर दिया मेरे को गलती हो गई है फरमाया बीबी इनू सबर नहीं कहते इनू सबर नहीं कहते पहले बंदा रोला पांदा रवे ते बाद अंदर ते सारे सबर कर लेंदे ने इन्नमा युवफ़्फ़ा साबिरून अजरहुम बिगैर हिसाब फरमाया बीबी सबर कर ते सबर पता कि किनू कहंदे ने मुसीबत सर ते होवे ते बंदा सबर करन वाला हो परेशानी सिर ते होवे ते बंदा कवे अल्लाह तू रवावे ते मैं रो के राजी हां तू हसावे ते मैं हस के राजी हां अगर इवें दा सबर बंदा करेगा ना इन्नमा युवफ़्फ़ा साबिरून अजरहुम बिगैर हिसाब अल्लाह बगैर हिसाब दे उस बंदे नू अजर दे छड़े ते रब दा बगैर हिसाब दे अजर पता केड़ा जिथों तक बंदे दी नजर जाएगी उतों तक जन्नत बंदे दे नाम ला छड़े ते जन्नत एडी हुसीन है कि तुहाड़ा ज़ौक़ है ते शेर सुना दईए और जन्नत किवें दी है तवज्जो करिया दे अल्लाह सानू सारियां नू लै जाए बगैर हिसाब दे लै जाए आवाज़ में थोड़ी जी साफ कर दियो छण छण जी खत्म कर दियो तो मास्टर वाले में खोल दियो तवज्जो करिया दे अल्लाह सानू सारियां नू जन्नत च लै जाए इंज नहीं बगैर हिसाब दे लै जाए तवज्जो करिया दे वे वाह खूब नज़ारे जन्नत दे तवज्जो करिया दे वे वाह खूब नज़ारे जन्नत दे मिठे जाम प्यारे जन्नत दे मिठे जाम प्यारे जन्नत दे इंज तख्त सोने दे लगे ने हीरे मोतियां नाल ओ फब्बे ने लगता तुहानू नहीं चाहिए उच्ची को सुभान अल्लाह ए बुजुर्ग तालियों सफर करके आ गए ने तुसी उच्ची को जरा सुभान अल्लाह ताला ने सेहत वाली ईमान वाली लंबी उम्र नसीब फरमाए तालियों ये कि इत्थे लग गया तवज्जो करिया दे मैं क्या शायद किते इत्थे पिंड च आए होण ते पता लगे कारी समान आया क्योंकि ये मेरे बड़ा प्यार करते हैं जिथे पता वे कारी समान आया पहुँच जाते हैं माशाअल्लाह अल्लाह इन्होंने सेहत वाली वैसे भी जिथे भी कोई मौलवी आया होवे ना ये कोशिश करते हैं जलसा सुनिया जाए क्यों नहीं सुनना भी चाहिए हाँ अच्छा स्पेशल दावत दी है क्या बात है अल्लाह ताला सेहत वाली ईमान वाली लंबी उम्र नसीब फरमाए उची क्या दुआ में तवज्जो कर यादे वे वाह खूब नज़ारे जन्नत दे मिठे जाम प्यारे जन्नत दे मिठे जाम
ਆਸਤਾ ਆਸਤਾ ਨਾ ਭਾਈ ਸ਼ਾਹਦ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਰਿਹਾ ਕਿ ਕਿੱਥੇ ਗਾਰੀ ਸਮਾਨ ਨੇ ਬੋਲਣਾ ਹੈ, ਆਸਤਾ ਆਸਤਾ ਸੈਟਿੰਗ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਹੁਣ ਤੱਕ ਨਾ ਮੈਂ ਮਹਿਸੂਸ ਨਾ ਕਰਿਆ ਆਪਣੇ ਭਾਈ ਨੇ ਤੇ ਸਾਊਂਡ ਵਾਲ ਥੋੜਾ ਜਿਹਾ ਕਹੀਏ ਨਾ ਗੁੱਸਾ ਵੀ ਕਰ ਜਾਂਦੇ ਨੇ। ਹੁਣ ਤੱਕ ਮੈਂ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਮੈਨੂੰ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਹੋਈ ਹੈ, ਗਲ 'ਚ ਘੁੱਟਣ ਹੋ ਰਹੀ ਹੈ। ਹੁਣ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਤਾ ਲੱਗਿਆ ਕਿ ਕਿੱਥੇ ਪੜਨਾ ਹੈ। ਧਿਆਨ ਕਰਿਆ ਜੇ, ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ। ਓਏ ਵਾਹ ਖੂਬ ਨਜ਼ਾਰੇ, ਇਹਨਾਂ ਕੋ ਨਾ ਬੜਾ ਗੁਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਅਗਲੇ ਦਿਨ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੇਰਾ ਬਿਆਨ ਸੀ ਤੇ ਭਾਈ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ, ਸ਼ੇਖ ਇਸਮਾਈਲ ਸਾਹਿਬ, ਉਹ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੱਕ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਲੱਗੇ, ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਤੂੰ ਪੌਣਾ ਘੰਟਾ ਲਾਉਣਾ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ 1 ਘੰਟਾ ਬਿਆਨ ਟਾਈਮ ਹੈ ਤੇ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਖਤੀਬ ਕੋਲੇ 45 ਮਿੰਟ ਨੇ। ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਮੌਲਵੀ ਨੂੰ ਮੈਕ ਲੱਭ ਜਾਣਾ ਤੇ ਕਹਿੰਦੇ ਅੱਜ ਹੀ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਗਾਣ ਲੱਭਣਾ ਕਿ ਨਹੀਂ ਲੱਭਣਾ। ਉਹ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ 50 ਮਿੰਟ 55 ਮਿੰਟ 1 ਘੰਟਾ 1 ਘੰਟਾ 10 ਮਿੰਟ। ਬੰਦੇ ਕਹਿਣ ਬਸ ਕਰ ਯਾਰ, ਅਸੀਂ ਅਗਲਾ ਮੌਲਵੀ ਵੀ ਲਾਉਣਾ। 1 ਘੰਟਾ 20 ਮਿੰਟ ਹੋ ਗਏ, ਉਹ ਚੋਂਡੀ ਨਾ ਛੱਡੇ। ਬੰਦੇ ਬਾਰ-ਬਾਰ ਪਰਚੀ ਕੱਲਣ ਤੇ ਪਰਚੀ ਭਰ ਕੇ ਕਵੇ ਮੈਨੂੰ ਫਰਮਾਇਸ਼ ਆ ਗਈ, ਨਵੀਂ ਨਾਤ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਆ ਗਈ। ਹਾਲਾਂਕਿ ਲਿਖਿਆ ਹੁੰਦਾ ਸੀ ਕਿ ਬਸ ਕਰ ਦਿਓ, ਤਕਰੀਰ ਕਲੋਜ਼ ਕਰ ਦਿਓ, ਤੇ ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਨਵੀਂ ਫਰਮਾਇਸ਼ ਆ ਗਈ, ਹੋਰ ਸ਼ੁਰੂ ਕਰ। 1 ਘੰਟਾ 20 ਮਿੰਟ ਹੋ ਗਏ, ਬੰਦੇ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ। ਹੁਣ ਮੈਂ ਸਟੇਜ ਤੇ ਬੈਠਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਉੱਠ ਕੇ ਨਾ ਸਾਊਂਡ ਵਾਲੇ ਕੋਲ ਗਿਆ, ਆਂਦਾ ਸਾਡੀ ਤੇ ਨਹੀਂ ਚੱਲਦੀ ਪਈ, ਤੂੰ ਹੀ ਕੁਛ ਕਰ ਦਿਓ। ਆਂਦਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਪਹਿਲੇ ਦੱਸਣਾ ਸੀ। ਉਹਨੇ ਐਸਾ ਬਟਨ ਘੁਮਾਇਆ 5 ਮਿੰਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੌਲਵੀ ਕਹਿੰਦਾ ਵਮਾ ਅਲੈਨਾ ਇਲਲ ਬਲਾਗ ਹੈ। ਐਸਾ ਗਲੇ ਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਘੁੱਟਣ ਕੀਤੀ ਹੈ। ਤਵੱਜੋ ਕਰ, ਇਹਨਾਂ ਕੋ ਵਾਲੀਆਂ ਐਸਾ ਹੁੰਦਾ ਉਹ ਘੁੱਟ ਦੇਣਾ ਤੇ ਬੰਦਾ 10 ਮਿੰਟ ਵੀ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਧਿਆਨ ਕਰਿਆ ਜੇ, ਤਵੱਜੋ ਕਰਿਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨਾਂ ਨਾ ਸਾਨੂੰ ਵੀ ਬਣਾ ਕੇ ਰੱਖਣੀ ਪੈਂਦੀ ਹੈ। ਹੁਣ ਅਕਸਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਾਈਦਾ, ਅਗਲੇ ਦਿਨੋਂ ਪਾਕ ਪੱਤਰ ਬਿਆਨ ਸੀ ਤੇ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਇੱਕ ਮੌਲਾਨਾ ਸਾਹਿਬ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸਨ। ਮੈਂ ਸਟੇਜ ਤੇ ਬੈਠਾ ਤੇ ਉਹ ਬਾਰ-ਬਾਰ ਕਵੇ ਕਰਦੇ ਯਾਰ ਸੈੱਟ, ਆਵਾਜ਼ ਖੋਲ ਦੇ, ਗਲਾ ਘੁੱਟਦਾ ਪਿਆ, ਆਵਾਜ਼ ਖੋਲ ਦੇ। ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ, ਮੇਰਾ ਗਲਾ ਖਰਾਬ ਹੈ, ਮੈਂ ਦਵਾਈ ਲੈ ਕੇ ਆਇਆ ਤੇ ਉਹ ਸਾਊਂਡ ਵਾਲਾ ਕਹਿੰਦਾ ਸਾਊਂਡ ਬੰਦ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਟੀਕਾ ਲਵਾ ਕੇ ਆਣਾ ਸੀ, ਹੈ ਦਵਾਈ ਲੈ ਕੇ ਆਣੀ ਸੀ। तवज्जो करिया दे, अल्लाह ताला इन्हां दी रिज़्क़ अंदर बरकत नसीब फरमाए। तवज्जो करिया दे, बड़े प्यार वाले जुमले। वे वाह खूब नज़ारे जन्नत दे, मिठे जाम प्यारे जन्नत दे, मिठे जाम प्यारे जन्नत दे। इंज तख्त सोने दे लगे ने, हीरे मोतिया नाल ओ सजे ने। वाह खूब नज़ारे जन्नत दे, मिठे जाम प्यारे जन्नत दे। ते बड़े प्यार वाला जुमला तवज्जो करिया दे, तड़प के तुसी कहना सुभान अल्लाह। हर जुमे नु हुसन बाजार होसी, नाले रब दा खास दीदार होसी। हर जुमे नु हुसन बाजार होसी, नाले रब दा खास दीदार होसी। अंबर महकारे जन्नत दे, वाह खूब नज़ारे जन्नत दे। ते जमती जन्नत चले गए। ओए रब आखेगा हुण तुसी आएश करो, कोई अर्जी या कोई ख्वाहिश करो। ए बंदा किसी नू ख्वाहिशां पुछदा है, तमन्ना पुछदा है, ते रब जंतियां नू पुछेगा। ओए रब आखेगा हुण तुसी आएश करो, कोई अर्जी या कोई ख्वाहिश करो। मिलने गिफ्ट प्यारे जन्नत दे, वाह खूब नज़ारे जन्नत दे। बड़े प्यार वाला जुमला इधर देखी आ दे। ओए जो जो तू नेमत चावेगा, ओए जो जो तू नेमत चावेगा, आँख चमक तो पहला पावेगा। अख चमकण ते सब कुछ लभना ताए। अज कोई परेशानी आ जाए ना ते क्या कर अल्लाह, तू रवावे ते मैं फिर भी रो के राजी, तू हसावे ते मैं हस के राजी। जेड़ा बंदा अल्लाह दे हर फैसले ते खुश रहना सीख लैंदा है ना, हर फैसले ते खुश रहना। दुखां दा इलाज की है? बोलो दुखां दा इलाज की है? सबर। बोलो की इलाज है? जेड़ी भी हालत होए ना, अगर खुश रहना चाहते हो, अपने दिमाग नू सोच नू फ्रेश रखना चाहते हो, सबर करया करो। हर मामले अंदर सबर करया करो। दुनिया ते अल्लाह सुकून अता करेगा, क़यामत वाले दिन अल्लाह बंदे नू जन्नत अता करेगा।
کوئی بندے دا کام نہ ہوئے تو بندہ کہندا ٹینشن لیندا رہندا ہے، ہر ویلے ذہن چ گل گھومدی ہے یار کتے ہو جاندا نا تے پھر سی، کتے ہو جاندا تے پھر سی۔ توجہ کریا جے تے جے بندہ انج سوچ لوے کہ شاید میرے واسطے بہتر ہی نہیں سی، شاید میرے واسطے ذہنی سکون بھی لب گیا، قیامت والے دن اللہ اس صبر دا اجر بھی دے چھڑے۔ آؤ لوگوں ذرا توجہ میری طرف رکھے یادے نبی پاک علیہ السلام جڑا محبت کرنے والے آمینہ دے لال نال پیار کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ آخری گل سنو تے گل ختم کریے، اوے گھر دا پیارا دنیا تو چلا جائے نا، سب تو پہلی گل آخر دی فکر کریا کر، توجہ کریا دے اے جا رہے آ دے اس تو بعد میری بواری آن والی ہے۔ اور دوسری گل گھر دا پیارا دنیا تو چلا جائے او دے تے صبر کریا کر تے رب دی رضا تے راضی رہیا کر۔ تیسری تے آخری گل گھر دا پیارا دنیا تو چلا جائے او دے واسطے دعاواں کریا کر، تیرا بھائی دنیا تو چلا گیا او دے واسطے دعاواں کریا کر، تیری ماں دنیا تو چلی گئی ہے او دے واسطے دعاواں کریا کر، تیرا باپ دنیا تو چلا گیا ہے او دے واسطے دعاواں کریا کر۔ او بزرگوں تے جوانوں اے ماپیاں والیاں ایسیاں نعمتاں نے، اگر زندہ تے قدر کر، احترام کر، عزت کر، اگر دنیا تو چلے گئے تے انہاں واسطے دعاواں کریا کر۔ اے تے ایسیاں نعمتاں نے، دنیا اندر ہر چیز مسلمانوں ہر نعمت مل سکتی ہے پر باپ والی نعمت نہیں مل سکتی، ماں والی نعمت نہیں مل سکتی۔ اس واسطے تے اللہ نے قرآن پاک اندر اس بات کا اعلان فرمایا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ۔ قرآن کہہ رہے آدھے اللہ نے وصیت فرمائی ہے اے میرے پیارے بندے اپنے ماپیاں دے نال حسن سلوک نال پیش آنا ہے، اپنے باپ دے سامنے بھی اچھا نہیں بولنا، اپنی ماں دے سامنے بھی اچھا نہیں بولنا، اپنے باپ دا بھی ادب کرنا، اپنی امی جان دا بھی احترام کرنا ہے۔ جس ماں نے 9 مہینے تینوں اپنے پیٹ اندر اٹھایا ہے، پھر بڑی مشکلات دے نال تینوں جنم دیتا ہے، پھر تیری امی جان نے تینوں دودھ پلایا، پھر تیری امی نے تیری پرورش کی تھی، اس پرورش اندر چل دیاں آج تو کڑیل جوان ہو گیا دے اور دعا کریا کر اللہ سونے مینوں امی جان دا بھی تابعدار بنا دے، مینوں ابو جان دا بھی تابعدار بنا دے۔ لیکن افسوس ہے جوانوں، باپ ساری زندگی محنتاں کردا ہے، ساری زندگی مشقتاں کردا ہے، اپنے پتراں دیاں خوشیاں واسطے سارا دن محنتاں کردا ہے۔ میرا پتر جوان ہوئے گا، اے پیسہ دے کام آ جائے گا، اے دولتوں دے کام آ جان گیاں۔ پتر جوان ہویا تے پتہ کی کہندا ہے میرے باپ نے میرے واسطے کیتا کی ہے، میں جوان ہویا تے کوٹھیاں بنائیاں، میں جوان ہویا تے گڈیاں بنائیاں، میں جوان ہویا تے پیسہ جمع کیتا ہے، میرے باپ نے میرے واسطے کیتا کی ہے۔ انج دیاں گلاں نہ کریا کر۔ اے دیکھیا دے آخری روایت ابن ماجہ دی نبی پاک علیہ السلام دے در دولت ایک میرے سونے نبی دا مسلمانوں ایک آن والا جوان آیا دے آگے عرض کردہ سونیاں میں اپنے ابو دی شکایت لانا آیا ہوں، میں اپنے ابو دی شکایت لے کے آیا ہوں۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا خیر ہوئے سونیا میں بڑا پیسہ کمانا ہوں۔ وہ جوانوں ایتھے میں تو اڈنا ایک گل کراں، تو بھی اپنے باپ دا، تیرا پیسہ بھی تیرے باپ دا، تو بھی اپنے باپ دا، تیرا گھر بھی تیرے باپ دا، تو بھی اپنے باپ دا، تیرے گھر دی ہر چیز تیرے ابو دی۔ اپنے ابو نو کسی چیز تو منع نہ کریا کرم، کیونکہ جدوں تو چھوٹا سے بچپن اندر تیرے باپ نے تیرے کولو دولتاں نہیں چھپائیاں، تیرے کولو مال نہیں چھپایا، آج تو جوان ہو گئے ہیں اور دعا کریا کر وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اللہ سونیا میرے ماپیاں تے انج رحم کر جویں بچپن اندر او میرے تے رحم کر دے سن۔ اللہ مینوں ماپیاں دا انج تابعدار بنا دے جویں ماپے بچپن اندر میرے تابعدار سن۔ میں جو کہندا سا او لیا کے دندے سن، میں
جو منگدا سا او لیا کے دیندے سن اللہ سونیا اج میں جوان ہو گیا ہاں اللہ میرے میرا دل انج نرم کر دے میرا باپ جو کہے میں لیا کے دیواں میری ماں جو کہے میں لیا کے دیواں اے دیکھیا دے میرے سونے نبی دے دور اندر ایک باپ اپنے پتر دے گھر اندر جاندا ہے ایدا دل کیتا گھر وچوں پیسہ لے لیا گھر وچوں کوئی چیز اٹھا کے لے گیا ایدا پتر بڑا تنگ آیا چلدیاں میرے سونے نبی دے کول آیا دے آ کے عرض کردا سونیا میں اپنے ابو دی شکایت لے کے آیا فرمایا خیر ہے سونیا میں بڑا پیسہ کمانا وا میں بڑا مال کمانا وا میں بڑیاں دولتاں کمانا وا میں بڑی محنت کرنا وا تے میرا باپ دا دل کردا گھر وچوں پیسے لے جاندا ہے گھر وچوں چیزاں لے جاندا ہے میرے ابو نوں آکھو گھر وچوں کچھ نہ لوے میں جو کمانا اپنے لیے کمانا میں جو کمانا اپنے بچیاں لیے کمانا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی نوں بھیجی آئے جلدی جا اس جوان دے ابو نوں بلا کے لے کے تے صحابی کی آئے تے جا کے کہندا بزرگو تانوں سونے نبی بلا رہے نے تانوں اللہ دے نبی بلا رہے نے اے جلدی اٹھ کے کھڑا ہو گیا خیر تے ہے وے میرے سونے نبی نے مینوں کی کہنا ہے مسلمانوں صحابی کہندا ہے تواڈے پتر نے اللہ دے نبی نوں شکایت لائی ہے میرا باپ گھر وچوں چیزاں لے جاندا ہے مینوں دسدا وی نہیں تے مینوں پوچھدا وی نہیں او جدوں باپ نے گل سنی تے اکھاں چوں آنسو آ گئے زارو کی تار رون لگ جاندا ہے تے مسلمانوں نالے روندا آ رہا ہے تے نالے دل ہی دل اندر سونے نبی نال گلاں کردا آ مسلمانوں اپنے پتر نال گلاں کردا آ رہا ہے ایدیاں گلاں کرنیاں سونے رب نوں پسند آئیاں اللہ نے آسماناں تو وحی نازل کر دیتی اللہ فرماندے نے سونیاں او جدوں باپ تواڈے کول آوے اونوں پوچھیا جے تو رسی اندر آ رہا سے تے کی کہندا آ رہا سے رسی اندر آ رہا سے تے کی گلاں کردا آ رہا سے باپ چلدیاں میرے سونے نبی دے کول آیا ہے توجہ کرنا غور کرنا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بزرگو تسی اپنے پتر دا پیسہ لیندے ہو تسی اپنے پتر دا مال لیندے ہو تواڈے پتر نوں یہ گل برداشت نہیں ہے نالے اے تے دسو نا تسی رسی اندر آ رہے سو تے کی کہندے آ رہے سو رسی اندر آ رہے سو تے کی گلاں کردے آ رہے سو باپ دیاں اکھاں چوں آنسو آ گئے تے باپ رو کے کہندا ہے سونیا میں رسے اندر اے کہہ رہا سا اے میرے پتر تینوں کی پتہ ہے میں تینوں کیویں جوان کیتا تینوں کی پتہ ہے میں تیری کیویں پرورش کیتی تینوں کی پتہ ہے میں تیرا کیویں خیال کردا رہا میں آپ نہیں سکھاندا میں تینوں کھلا دیندا سا میں آپ نہیں سی پہندا چنگے کپڑے میں تینوں پہنا دیندا سا میں تیرا خیال کردا سا پترا اج تو جوان ہو گیا ہے اج تو کمان والا ہو گیا ہے تے میں تیرے گھر اندروں کو چیز لے نہیں سکدا کسے چیز دا میں حقدار نہیں ہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام گلاں سن دے پے نے تے نالے میرے سونے نبی زارو کی تار ہو رہے نے اکھاں چوں آنسو آ رہے نے میرے سونے نبی نے پتر نوں بلایا اے سینے تے ہاتھ ماریا فرمایا پترا جا اٹھ کے چلا جا اج دے بعد تو بھی اپنے باپ دا تے تیرا پیسہ بھی تیرے باپ دا فرمایا باپ جو مرضی لے لوے تو روکنا نہیں تو منع نہیں کرنا کیونکہ جدو بچپن اندر جڑی مرضی چیز اٹھاندا سے جڑی مرضی چیز گراندا سے تیرے باپ نے تینوں منع تے نہیں سی کیتا اج تو اپنے باپ نو منع نہ کریا کر اپنے آپ نو اپنے باپ نو روکیا نہ کر اے کوئی گزارش میں تواڈے سامنے کرنا چاہنا وا اگر ماں پہ زندہ نے تے قدر کریا کرو اگر ماں پہ زندہ نے تے احترام کریا کرو کسے چیز تو ماں پیاں نو منع نہ کریا کر تے بعض دفعہ باپ کوئی ایسی گل کر دے تینوں نہ بھی چنگی لگے تیرا ذہن نہ بھی مننے تیری سوچ نہ بھی مننے تینوں غصہ بھی آ جائے پھر بھی صبر کریا کر صبر کریا کر تے باپ دے سامنے اچھا نہ بولیا کر توجہ کریا دے محبت والی گل سناواں تے اپنی بات ختم کراں او چین سکون تے راحت کدھر ملدی نہیں
मापे होवण नाराज ते जन्नत मिलदी नहीं ओ चैन सकून ते राहत किधरे मिलदी नहीं मापे होवण नाराज ते जन्नत मिलदी नहीं ओए दुनिया दे ओ दुखां दे विच गिर जांदे मापे जिन्हां दे जग तो लोको टुर जांदे मापे जिन्हां दे जग तो लोको टुर जांदे दुनिया फिर ले ऐसी संगत मिलनी नहीं मापे होवण नाराज ते जन्नत मिलनी नहीं ओए पाप की कल्ला 10 बच्चियां नो पाल दाए जग ते नहीं कोई रिश्ता ओदे नाल दाए दुनिया फिर ले ऐसी संगत मिलनी नहीं मापे होवण नाराज ते जन्नत लभनी नहीं अल्लाह दी ज़रूर दुआ है अल्लाह अमल दी तौफीक नसीब फरमाए हाँ जी अच्छा जिन्हां दे मापे जिंदा ने अल्लाह सानू कदर करने वाला बना दे उची कौम जिन्हां दे दुनिया तो चले गए अल्लाह जन्नत अंदर अल्लाह मुकाम नसीब फरमाए ए दो फरमाइशां ने साडे बुजुर्ग ने कह रहे मां दी शाम ते एक भाई ने कहा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी अजमत दे 2-3 शेर नवा कलाम मैं तैयार कीता है ते तुहानू सुनाइए ते फिर आपां गल मुकाइए थके तां नहीं बैठे जरा कहो सुभान अल्लाह वाशाना हिन सरकार दियां वाशाना हिन सरकार दियां महबूब मिठे मन ठार दियां इधर खिंच के कहो सुभान अल्लाह वाशाना हिन सर आवाज ना तो आवाज खोलो तवज्जो करया जे वाशाना हिन सरकार दियां महबूब मिठे मन ठार दियां कुरआन दी ज़ीनत कारे छड़ियां रब सिफतां अपने यार दियां किसे खतीब नाथ खान ने अजे शेर नहीं पढ़े मैं कलाम तैयार किया है तवज्जो करिया जे मेरे ना मरकज़ दे नां तो एक यूट्यूब चैनल बनाया है काफ़ी देर तो एक दोस्त मेरे पीछे लग्या सी कि तुसी ना मरकज़ दे नां तो चैनल बनाओ ओदा फ़ायदा ये होएगा कि मरकज़ अंदर जिहड़ा भी खतीब तुहाडे कोल आंदा जुमा पढ़ाण बयान करने वास्ते ओदा बयान अपलोड होए ते तुहाडे भी बयान अपलोड होण नज़मां नातां अपलोड होण लोग सुन के जिवें तबलीग तुसी करदे हो ये सदका जारी है इवें चैनल ते कोई किसी दा बयान सुनेगा किसी आलम दीन दा ते ओ तवज्जो करिया जे ओदे तो फ़ायदा उठाएगा ओदा भी तुहानू अजर मिलेगा एक कलाम उस चैनल ते अपलोड होया है ते हुण मैं तुहानू सुना रहा ते नवा नवा कलाम है ते इवें ढिली सुभान अल्लाह नहीं गल बनी जरा उच्ची कहो सुभान अल्लाह फिर मुहब्बत ना कहो सुभान अल्लाह वाशाना हिन सरकार दियां वाशाना हिन सरकार दियां महबूब मिठे मन ठार दियां कुरआन दी ज़ीनत कारे छड़ियां रब सिफतां अपने यार दियां रब सिफतां अपने यार दियां ओ जिदी आमद दुखड़े टाल दिते खुशियां दे दीवे बाल दिते खुशियां दे दीवे बाल दिते हर पासे बरसाता होइयां हर पासे बरसाता होइयां हर पासे बरसाता होइयां हर पासे बरसाता होइयां ओदी रहमत दे अन
نوار دیاں واشانہ ہن سرکار دیاں محبوب مٹھے من ٹھار دیاں بڑے پیار والا جملہ توجہ کریا دے وہ رنگ ڈال دسام او دی چال دسام او دا میں کیا حسن جمال دسام اچھی کہو ذرا رنگ ڈال دساں او دی چال دساں او دا میں کیا حسن جمال دساں رب سونا چاندے خود قسمہ رب سونا چاندے خود قسمہ او دی زلف دیاں رخسار دیاں واشانہ ہن سرکار دیاں محبوب مٹھے من ٹھار دیاں تے بڑے پیار والا جملہ اوے لکما حشر دام میدان خوشی مشکل وچ ہر انسان خوشی مشکل وچ ہر انسان خوشی تے سب امتانو حسن آساں کل نبیاں دے سردار دیاں ایتے بھی ساڑھے نبی دی سانو آسے تے اوتے بھی ساڑھے نبی دی سانو اللہ نبی پاک نہ سچا پیار نصیب فرما دے جے ٹر گئی ہے قبر اندر او ویری ماں نہیں لبنی او ویری ماں نہیں لبنی او دے ورگی زمانے وچ سہانی چھام نہیں لبنی سہانی چھام نہیں لبنی ستاویں گا رواویں گا جے دل ماں دا دکھاویں گا غماں تو صرف لکاون دی کتے بھی تھا نہیں لبنی او ویری ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او ویری ماں نہیں لبنی او ویری ماں نہیں لبنی تو کر سیوا دعاواں لے سدا اے ساتھ نہیں رہنا کدی نہ بول کے مانو کدی بھی نہ نہیں کرنی او ویری ماں نہیں لبنی تے لکھ آن بہاراں وچ گلشن تے مکھ باغ دے ول پرتاوڑا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگوں تے پوت کہہ کے کسے گل لاوڑا نہیں تے جیویں لاڈ لڈائے نے ماں پیاری ایویں لاڈ کسے لڈاوڑا نہیں دل روندہ رہندا عثمان میاں جان والے نے مڑ کے آوڑا نہیں ماں مری تے رشتے مک گئے کنوں ملساں چاوانال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہندے ماواں نال ایک دکھی بیٹی دی فریاد ہے ماں مری تے رشتے مک گئے کنوں ملساں چاوانال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہندے ماواں نال تے جیویں اج میرے دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگوں خون دے آنسو شالا کوئی بھی رووے نا تے کر دی سے تو رخصت مینوں کر دی سے تو رخصت مینوں اپنیاں نیک دعاواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہندے ماواں نال تے جیویں اج میرے دل تے گزری نال کسے دے ہووے نا میرے وانگوں خون دے آنسو شالا کوئی بھی رووے نا اینی چھتی وچ قبر دے ماں لایا کیوں تو ڈیرا اے حال نہیں پوچھنا
سونا تیرے باجوں کسے بھی آج نہیں میرا اے اندر ہی اندر دکھ سہی جاساں کسے نو کیوں رواواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال تے لکھاں بائی پر جائیاں ہومن پل ماں والا پیار ملدا نہیں کسے بھی سننا سینے لا کے دکھڑا میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ سہی جاساں کسے نو کیوں رواواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال توجہ کریا جے تیرے باجوں دسدا مینوں گھر اج خالی خالی اے اجڑ انہاں دے باغ جاندے ٹر جے جنہاں دا مالی اے تے جنہاں دیاں بھی مر جان ماواں او گلاں کرن ہواواں نال ماں میں ہن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال جس گھر اندر ماں نہیں ہوندی اس گھر اندر چھاں نہیں ہوندی جس گھر اندر ماں نہیں ہوندی اس گھر اندر چھاں نہیں ہوندی ماں والوں جے ہاں ہو جائے تے رب والوں بھی نہ نہیں ہوندی اللہ دے حضور دعائے جنہ دے ماں پہ زندہ نے اللہ ادب و احترام والا بنائے ادب و احترام کرن دی توفیق نصیب فرمائے بیماراں واسطے دعا کرو ایک چھوٹا جا اعلان سماعت فرماؤ مرکز اہل بیت و مرکزی جامعہ مسجد علی المرتضی صدیق نگر نزد کوہ نور مار کی ہڑپا اسٹیشن توجہ کرے مرکز اہل بیت کافی ساتھی ماشاءاللہ گئے نے اللہ توفیق نال اتھے ہڑپے جڑا مارکی دے کول نواں ادارہ بنے اتھے دوسری سالانہ بچیاں دے تکمیل قرآن دے موقع تے 9 بچیاں نے الحمدللہ قرآن پاک پڑھے ہے اس موقع تے ذکر نبی و فکر صحابہ و اہل بیت عظیم الشان کانفرنس ہو رہی ہے جدے اندر خصوصی خطاب مبلغ اسلام واد شیری بیان حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب حفظہ اللہ تعالی انشاءاللہ خطاب فرمان گے انہاں دے نال مبلغ اسلام واد شیری بیان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب آف پتوں کی حفظہ اللہ تعالی انشاءاللہ جاندار خطاب فرمان گے اور خصوصی حمد و نعت انشاءاللہ شاعر اسلام مولانا منشا قادری صاحب انشاءاللہ وہ نعتہ سنان گے آؤ گے نا انشاءاللہ کیڑا کیڑا ساتھی کہندا سی پہنچا گے انشاءاللہ تو میرے کول تسی اوتھے آنا ہے میرے کول انشاءاللہ تے احباب واسطے کھانے دا بھی بہترین اہتمام ہوئے گا مغرب دی نماز تے عشاء دی نماز وہ کٹھی ادا کرنی ہے یعنی مغرب دے نال عشاء دی نماز ادا انشاءاللہ کر لینی ہے اس وقت پروگرام شروع ہو جانا ہے تے تقریباً 9:30 10 بجے تک پروگرام انشاءاللہ کلوز کر دینا ہے تے آؤ گے نا انشاءاللہ پکی گل ہے ہاں شیخ اسماعیل صاحب نہیں ہوندے علیحدہ گل ہے لیکن تسی آؤ گے نا انشاءاللہ پہنچو گے نا انشاءاللہ ہاں توجہ کرے جے یہ ویسے محبت بڑی کر دے نے کہ دن انشاءاللہ کر صاحب پہنچاں گے بے فکر ہو جو پل پہنچ دے ہاں انشاءاللہ عید کی پہنچن گے کیوں شیخ صاحب عید کی آؤ گے نا انشاءاللہ اللہ تعالیٰ اب پہلے ویسے نہیں عید کی نا اگے پروگرام ہوئے نے معاشرہ تشریف لے کے آئے نے پروگرام تے لیکن عید کی جمعے تے نہیں نا پہنچی ہاں جمعے تے ذرا میں ساڑھے کو جمعہ پڑھایا سی مرکز اندر قاری احمد حسن ساجد صاحب نے تے اوتھے نہیں پہنچے میں تاں گل کی تھی اس تو پہلے جننے پروگرام ہوئے نے معاشرہ تشریف لے کے آئے نے اللہ تعالیٰ انہاں دا آنا قبول فرمائے تے تانوں میری طرف دعوت ہے تسی میرے مرکز اندر آنا ہے آؤ گے نا انشاءاللہ ہاں شام دا کھانا بھی تسی اوتھے آن کے کھانا ہے تے بہترین پروگرام جڑا انشاءاللہ او مغرب دی نماز فوراً بعد انشاءاللہ شروع ہو جانا ہے احباب تشریف لے کے مغرب دی نماز آن کے اوتھے ادا کرے جے اللہ تعالیٰ توڑا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے صحت والی ایمان والی عزت والی شان والی لمبی عمر نصیب فرمائے جنہ بچیاں نے قرآن پڑھے انہوں نے تسی انعام دیو گے انشاءاللہ دعا کرو گے ویکھ کے حوصلہ افزائی کرو گے تے انشاءاللہ ادا تنوں اللہ اجر دے گا اے تقریباً او مرکز بنے نو نا 1 سال تے 5 مہینے ہو گئے نے کنا 1 سال تے 5 مہینے تے انہاں 1 سال تے 5 مہینے اندر 38 تے 9 کنے ہوندے 47 بچیاں نو قرآن پاک الحمدللہ پڑھایا 47 بچے نو الحمدللہ اور اس تو بعد 28 بچے ایسے نے کہ جنہاں نے صحیح البخاری تو
آخری جڑے 100 حدیثاں صحیح البخاری چو وہ زبانی یاد کیتیاں، عربی بھی او دا مطلب بھی اور معنی مفہوم بھی الحمدللہ کوشش کر رہے ہیں۔ اللہ نے وہ جگہ دیتی ہے، خود الحمدللہ وہ جگہ 28 لاکھ روپے دی خریدی ہے۔ کنے لاکھ دی؟ 28 لاکھ روپے دی خود الحمدللہ جگہ خریدی ہے۔ اس بعد دوست باب نے محبت پیار کی تھی، مرکز بنیا، اوتے تعمیراتی کام جاری ہویا تے اللہ دی توفیق نال اللہ دی رحمت نال اوتے دین دا کام ہو رہا ہے۔ تے دوسری منزل اسی جڑی نا وہ شروع کیتی، او دا لینٹر انشاءاللہ پانا ہے، دعا کر دیو اللہ وہ بھی پا چھڑے۔ اچھی کہو آمین۔ میں اپیل نہیں کرن لگا، صرف دعا ہی کہن لگا دعا دی اپیل، کیونکہ تقریر تو بعد جدو بندہ کوئی اداں دی گل کرے نا بندے کہندے لے ہن مولوی اپیل کرن لگا، میں اپیل نہیں کرن لگا، صرف دعا دی اپیل کرن لگا۔ 14 لاکھ روپیہ لینٹر تے خرچہ آنا ہے تے تانوں پتہ ہے 14 لاکھ ایویں تا نہیں نا اکٹھا ہو جانا ہے، اکٹھا پھر لگنا ہے۔ تے دعا کریا جے کہ سیمنٹ الحمدللہ ساڈا تقریب مکمل ہو گیا ہے تے سریا بھی تقریباً ساڑا مکمل ہی ہے اللہ دے فضل دے نال، اور ریتا دے 2 ٹرالے رہندے نے تے 1.5 لاکھ روپیہ مزدوری ہے، اے رہندا ہے۔ تسی اج بس دعا کرنی ہے کہ اللہ اپنی رحمت نال او انتظام کر دے تاکہ اسی لینٹر پا دئیے تے اوتھے بچیاں انشاءاللہ ترجمہ تفسیر پڑھن گیاں، انہاں دی کلاس لگے گی، اور ترجمہ پڑھن گیاں، انشاءاللہ اللہ تعالیٰ تانوں دعا کرن دا اجر دے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث سے فرمایا ہے یا قرآن خود پڑھو، اگر پڑھا یا پڑھاؤن لگ جاؤ، پڑھا نہیں سکتے پڑھن لگ جاؤ، اگر پڑھا بھی نہیں سکتے پڑھ بھی نہیں سکتے پھر جڑے پڑھ دے تے پڑھا دے نے انہاں دی خدمت کرن والے بن جاؤ۔ مطلب کی ہے کہ انہاں دے معاون بن جاؤ، انہاں واسطے کوشش کرو جتھے اللہ دا گھر ایتھے بنیا جمعہ ہوندا نماز ہوندا ہے، بھائی الیاس صاحب دیگر جماعتی باب ایتھے کوشش کردے نے، بھائی سارے بیٹھے نے ماشاءاللہ کوشش کردے نے، محنت کردے نے تے توجہ کریا جے کہ اللہ تعالیٰ دا اجر بھی دیندا ہے۔ کی کردا ہے؟ اجر بھی دیندا ہے۔ اس واسطے ایتھے کوئی جمعہ پڑھان تواڈے کو آئے نا او دی بھی خدمت کریا کرو، کوئی نماز پڑھانا ہے او دی بھی خدمت کریا کرو، جنہ ہو سکدا ہے اللہ دے گھر اسی طرح نظام چلدے نے تے اللہ تعالیٰ تواڈی محنت کوشش کاوش اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ تے پروگرام تے لازمی ساتھی میں انشاءاللہ ادھر دیکھنا ہے کہ جنہیں ساتھی بیٹھے نے چہرے نظر آ رہے ہیں 5 نومبر بروز بدھ انشاءاللہ ساتھیاں نے آنا ہے، اللہ توڑا آنا قبول فرمائے۔ بیمارہ واسطے دعا